میری دھڑکن خواجہ شفیع اے بول اشکیل صاحب برا نہیں عنایت فرمایا سامنے آکھے نے اے دو بول تو انہوں میں دے رہے ہیں تُسی انہوں اگے ٹورنے ہیں تے فکر ساڑی لکھنی ہے تے اپنے بزرگاں دی شان جمان کو بات شریف لکھنی ہے تے اتھے پڑھنی ہے میں آکھا کوشش کریں گا آگے بزرگ فضل و رحمت فرمایا ہے تے انشاءاللہ تعالی منقبہ شریف میں پڑھ رہے ہیں تے اے جڑا سونڈ ہے اے میں نو انشاءاللہ تعالی امید ہے کہ میں نو پڑھا چھڑے گا تے جناب اور اندر ذوق بھی ضروری ہے میری دھڑکن خواجہ شفیع میری دھڑکن میری دھڑکن خواجہ شفیع میری دھڑکن خواجہ شفیع میرا ظاہر باطن خواجہ شفیع میرا ظاہر باطن خواجہ شفیع میرے آسے پاسے خواجہ شفیع میرے بھر کاسے خواجہ شفیع خواجہ دے ہوگے رہ گئے آیا خواجہ دے بوہے بہ گئے میری دھڑکن خواجہ شفیع میری دھڑکن خواجہ شفیع میری دھڑکن خواجہ شفیع میری دھڑکن خواجہ شفیع میرا ظاہر باطن خواجہ شفیع میرے آسے پاسے خواجہ شفیع میرے بھر دل کاسے خواجہ شفیع خواجہ دے ہوگے رہ گئے آیا خواجہ دے بوہے تے بہ گئے جت خواجہ شفیع دا پیر ہووے جت خواجہ شفیع دا پیر ہووے اس گھر دی خیر ہووے اس گھر دی خیر ہووے جتے میرے لجپال دا پیر ہووے جتے میرے لجپال پیر ہووے اس گھر دی بولو نا اس گھر دی خیر ہووے جتے ساڑے شیر دا پیر ہووے جتے چشتی شیر دا پیر ہووے اس گھر دی خیر ہووے اس گھر دی خیر ہووے میرے خواجہ نے جیڑا بوٹا لے میرے خواجہ نے جیڑا بوٹا لے میرے خواجہ نے جیڑا بوٹا لے اس بوٹے دی خوشبو سندر شریف اس بوٹے دی خوشبو اس بوٹے دی خوشبو سندر شریف میرے خواجہ نے جیڑا بوٹا لے اس بوٹے دی خوشبو سندر شریف اس بوٹے دی خوشبو سندر شریف تو من نہ من کوئی زور تا نہیں تو من نہ من کوئی زور تا نہیں ساڑا جسم تے روح سندر شریف تو من نہ من کوئی زور تا نہیں ساڑا جسم تے روح سندر شریف جتے چشتی شیر دا پیر ہووے اس گھر دی تو آٹی طرف آواز آنی چاہیے زندہ باد جدوں میں آکھنا ہے نا کہ اس گھر دی خیر ہوئے تے تُسی او دو نال میرے نال ہاتھ نو بلند کر کے آکھنا ہے کہ خیر ہوئے
جتے چشتی سیدہ پیر ہووے جتے چشتی سیدہ پیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اسا نوکر پاک نبی دے اسا نوکر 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 پاک نبی دے اسا منگتے شاہ علی دے اسا منگتے شاہ علی دے مستان مہر علی دے مستان مہر علی دے مستان مہر علی دے تے مرید خواجہ شفیع دے جتے خواجہ شفیع دا پیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے میری دھڑی کن خواجہ شفیع میری ظاہر باطن خواجہ شفیع میرے آسے پاسے خواجہ شفیع میرے بھری دل کاسے خواجہ شفیع خواجہ دے ہو کے رہ گیا اسا خواجہ دے بوہے دے بہ گیا جڑے جڑے بیٹھے نے وہ پڑھے اسی خواجہ دے بوہے دے بہ گیا اسا خواجہ دے بوہے دے بہ گیا اور شعر سن لے اس صدی وچ کامل ولی خواجہ آئے ہائے ہائے اس صدی وچ کامل ولی خواجہ تائیوں ملی اسا تیری گلی خواجہ تائیوں ملی اسا تیری گلی خواجہ غیرت دا خزانہ ونڈنا ہے غیرت دا خزانہ ونڈنا ہے غیرت دا خزانہ ونڈنا ہے جڑی راتوں خواجہ لنگنا ہے او جڑی راتوں خواجہ لنگنا ہے جت خواجہ شفیع دا پیر ہووے جت مرشد میرے دا پیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اور شعر سنا رج رج کے پی چل حق دے جام رج رج کے پی چل حق دے جام رج رج کے پی چل حق دے جام میں خانہ کھلا ہے صبح و شام میں خانہ کھلا ہے صبح و شام او امام آباد میں خانہ ہے او امام آباد میں خانہ ہے پیا پیدا سارا زمانہ ہے پیا پیدا سارا زمانہ ہے جتے خواجہ شفیع دا پیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اس داری اس گھر دی خیر ہووے اور جڑا میں شعر ہون پڑھ رہا نا اس شعر نو نہایت توجہ دے نال سننا ہے میں ایک خاص ملہ والی اشارہ لے کے جاواں گا بیٹھے ہو ایک خاص ملہ والی اشارہ لے کے جاواں گا تے بڑا لطیف انداز دے وچ لے کے جاواں گا تے تساں میرے نال چلنا ہے اگر کسی دی اے پنی دے وچ کوئی طاقت بچی پئی ہے تے اونے میرے نال مل کے ضرور چلنا ہے اس ملہ والے پاسے تے اونوں پتہ لگ جاوے اونوں پتہ لگ جاوے کہ میری پوچھل اُتے پیر واقعی کسے شیر دا آیا ہے شیر ویکھنا لا لوے میدان سانو کوئی غم نہیں شیر سننا لا لوے میدان سانو کوئی غم نہیں لا لوے میدان سانو کوئی غم نہیں لا لوے
سانو کوئی غم نہیں، لا لوے میدان سانو کوئی غم نہیں، کھانے والی ملا دا پر کم نہیں، کھانے والی ہائے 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 شہر اسلام بس بارے مسلک رضا خوشبو اولیاء لا لوے میدان سانو کوئی غم نہیں، لا لوے میدان سانو کوئی غم نہیں، کھانے والی ملا دا پر کم نہیں، کھانے والی ملا دا پر کم نہیں، او بچڑ خانے دا ڈاکٹر ہے، او بچڑ خانے دا ڈاکٹر ہے، او بچڑ خانے دا ڈاکٹر ہے، چشتی علمی میدان دا شیر ببر، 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 جتے ساڑے شیر دا پیر ہووے، جتے ساڑے شیر دا پیر ہووے، اس داری اس گھر دی، بولو اس داری اس گھر دی، ہتھاں بلند کر کے اس داری اس گھر دی خیر ہووے، اس داری اس گھر دی خیر ہووے، دعویٰ عشق دا کرنا سوکھا ہے، دعویٰ عشق دا کرنا سوکھا ہے، عمل عاشق دا بہو اوکھا ہے، کم ظرف منافق کی جانے، جڑا انگریزی پاوے بانے، کم ظرف منافق کی جانے، جڑا انگریزی پاوے بانے، جتے سادے شیر دا پیر ہووے، اس داری اس گھر دی، اس داری اس گھر دی، بولو نا اس داری اس گھر دی خیر ہووے، رہن جے تئی بت وچ سایہ دش، رہن جے تئی بتی وچ سایہ دش، روے اکھ وچ دل چ حیا یادش، رہن جے تئی بتی وچ سایہ دش، رہن جے تئی بتی وچ سایہ دش، روے اکھ وچ دل چ حیا یادش، اسا در خواجہ دا چھڈنا نہیں، اسا در خواجہ دا چھڈنا نہیں، اسا در خواجہ دا چھڈنا نہیں، مر جانگے پیچھاں ہون ہٹنا نہیں، مر جانگے پیچھاں ہون ہٹنا نہیں، جتے خواجہ شفیع دا پیر ہووے، جت مہر علی دا پیر ہووے، جت امام علی شاہ دا پیر ہووے، جت امام علی شاہ دا پیر ہووے، اس داری اس گھر دی خیر ہووے، اس داری اس گھر دی خیر ہووے، میرا ظاہر باطن خواجہ شفیع، میرے ظاہر باطن خواجہ شفیع، جت خواجہ شفیع دا پیر ہووے، اس در اس گھر دی خیر او